کربلا دے میدان وچ بچے پوری دھرتی دے اوتے حسین دا اور پتر کوئی نہیں باقی بچیا اکو پتر بچیا جہدا نام زین العابدین ہے اس سید دے نال سانو جو پیار ہے مندے جو اچھا میں دسو اس سید اصلی نام کی ہے گل بہت طلب ہے نا ساڈی جی زندگی لگ گئی داڑھی چٹی ہو گئی بال چٹے ہو گئے زندگی لگ گئی ہے امامہ پاکاں دا ذکر سنتے ہیں امامہ پاکاں دا ذکر سن کے اجے سانو انہاں دا نام نہیں اندہ مطلب ہن میں تانوں سمجھاواں اندہ مطلب ہے جے کہ سانو نا صرف دو چار میں شلہ بازی والی گلاں سناؤ پیر صاحب تسی بھی راضی تسی بھی راضی